القرآن وإن كنت من قبله لمن الغافلين آمنت بالله صدق الله العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بآواز بلند پڑھیے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دلہا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ شہنشاہ مدینہ امام الانبیاء تاجدار انبیاء حبیب خدا کو نین دے بادشاہ احمد مجتبہ جناب حضرت سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت واجب القدر واجب الاحترام نوجوان دوستو بزرگو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات زوکار آج دا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ العزیز قرآن مجید دے ایک حسین قصے تو شروع کرانگے جس نو قرآن مجید دے اندر اللہ تعالیٰ نے احسن القصص فرمایا ہے یعنی تمام قصیاں تو سونا اور خوبصورت قصہ قرآن مجید وچ اللہ نے اس نو فرمایا حضرات زوکار اور اللہ تعالیٰ نے ایک قصہ ایک واقعہ قرآن مجید دے پارہ نمبر 12 دے وچ شروع کیتا اور پارہ نمبر 13 دے وچ اس دا اختتام ہوندا ہے اور یہ واقعہ اللہ دے نبی حضرت سیدنا یوسف علیہ السلام دے حوالے نالے اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر پوری سورت یوسف نازل فرمائی یاد رکھنا انشاءاللہ آج دے خطبہ جمعۃ المبارک تو اسی آغاز کرانگے حضرت یوسف علیہ السلام دی سیرت طیبہ دا قرآن مجید وچ اللہ تعالیٰ نے یوسف علیہ السلام دا قصہ ذکر کیوں کیتا ہے اور اس قصے تو اس واقعے تو سانو سکھن واسطے کی ملدا ہے اور اللہ تعالیٰ نے یوسف علیہ السلام دیاں شاناں یوسف علیہ السلام دیاں آزمائشاں پھر صبر ہر چیز نو اس واقعے نے وچ قرآن وچ کیویں ذکر کیتا ہے انشاءاللہ العزیز یہ میں اور تسی سنن دی اور پھر یہ تو سکھن دی سعادت حاصل کرانگے انشاءاللہ جتنے جمعہ دے وچ ایک کلوز ہوئے گا انشاءاللہ اسی یہ واقعہ تسلسل دے نال خطبات جمعۃ المبارک دے وچ تفصیل دے نال مکمل سنن دی سعادت حاصل کرانگے قرآن مجید فرقان حمید دے اندر اللہ تعالیٰ نے کم و بیش 1,24,000 انبیاء کرام علیہ السلام دے وچوں متعدد نبیاں دا ذکر فرمایا ہے حضرت آدم علیہ السلام تو لے کے ساڑھے پیارے آقا آخری نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تک تمام نبیاں دا ذکر متعدد دا اللہ نے اس قرآن وچ ذکر فرمایا لیکن اللہ نے نبیوں دا ذکر مختلف جگہ تے کیتا
بہت سارے نبی ایسے نے جنہاں دی پیدائش دا بھی ذکر کیتا اور انہاں دی زندگی دا بھی ذکر کیتا، لیکن جس تفصیل دے نال، جس وضاحت دے نال اللہ نے اپنے نبی حضرت یوسف علیہ السلام دا واقعہ آپ دی سیرت نو قرآن وچ بیان کیتا ہے، کسے ہور نبی دی سیرت نو انج بیان نہیں فرمایا۔ اسے واسطے کیونکہ قرآن مجید دے وچ اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام دا بھی ذکر کیتا ہے، لیکن مختلف جگہ تے کیتا ہے، کتے پہلے سپارے وچ آیا ہے، کتے 14ویں سپارے وچ آیا ہے، کتے 8ویں سپارے وچ آیا ہے، کتے 9ویں سپارے وچ آیا ہے، تو مختلف جگہ تے آدم علیہ السلام دا اے واقعہ بیان ہویا، لیکن حضرت یوسف علیہ السلام دی جدو واری آئی تو پورا واقعہ یوسف علیہ السلام دا بیان کرن واسطے اللہ نے قرآن وچ آپ دے نام دی پوری سورت یوسف نازل فرما دی، پوری سورت یوسف نازل فرمائی اور تفصیل نال ہر چیز نو اس ایک سورت وچ بیان کیتا۔ تو حضرات زیوکار سورہ یوسف دا سب تو پہلے اج اسی تعارف سناں گے۔ حضرت یوسف علیہ السلام کون سن؟ سورت یوسف ایک کتھے نازل ہوئی ہے، کیوں نازل ہوئی ہے، اس حوالے دے نال انشاءاللہ میں آپ دے سامنے کچھ چیزاں بیان کراں گا۔ حضرت یوسف علیہ السلام دے اس سیرت والی جڑی صورت ہے اللہ نے مکے وچ نازل فرمائی، یعنی یہ مکی صورت ہے۔ اے اللہ نے مکے وچ نازل فرمائی۔ سورہ یوسف مکی صورت ہے، اور یاد رکھیا جائے ہر صورت دا جڑی بھی اللہ نے قرآن وچ نازل کیتی ہے کوئی نہ کوئی سبب ہے، کوئی نہ کوئی شان نزول ہے۔ سورہ یوسف دا شان نزول علماء کرام نے یہ بیان کیتا کہ جدو نبی کریم علیہ السلام نے مکے دے وچ نبوت دا اعلان فرمایا تو مسلمان آہستہ آہستہ اسلام والونا شروع ہو گئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نبوت دا جڑا نور ہے یہ پھیلنا شروع ہویا۔ حضرات زیوکار ہن مشرکین مکہ نو تے پریشانی ہے سی کہ اے نبی آہستہ آہستہ سارے لوکاں دی بت پرستی چھڑوا کے ساڈا مذہب چھڑا کے دین چھڑا کے اپنے دین اسلام ول لے کے جا رہے ہیں، لیکن جتھے ایک کافراں نو پریشانی سی مکے دیاں نو، اوتھے مدینے دے جڑے یہودی سن انہاں نو بھی بڑے پریشانی شروع ہو گئے۔ مدینے دے یہودی انہوں نے ویکھیا کہ اے جڑا نبی مکے وچ اعلان نبوت کر کے بیٹھا ہے انہیں بعد وچ مدینے بھی آنا ہے، اور اے دا نبوت دا دائرہ بڑا وسیع ہے، اے دا دین بڑی تیزی دے نال تے بڑی دور تک پھیلنا ہے۔ اس واسطے مدینے دے یہودیاں نے بھی نبی پاک علیہ السلام دی تبلیغ دے دوران اندر نبی پاک علیہ السلام دے رستے دے اندر روڑے اٹکانے شروع کر دیتے، کوئی نہ کوئی چالاں چلنیاں شروع کر دیتیاں کہ نبی پاک علیہ السلام نو معاذ اللہ ثم معاذ اللہ سے جھوٹا ثابت کرنا ہے اور ایدی تبلیغ نو ختم کرنا ہے۔ حضرات زیوکار یاد رکھنا مکے والے جڑے مشرکین سن اے جاہل سن، علم والے نہیں سن، لیکن جڑے مدینے دے یہودی سن اے عالم سن، علم والے سن۔ ہن مکے دے یہودی جڑے نے، مکے دے جڑے مشرکین نے، چونکہ اے عالم نہیں سن جاہل سن، تو جاہل تے عالم دا جڑا انداز ہے نا اختلاف کرن دا اے جدا گانا ہوندا ہے، یعنی جاہل جڑا ہے وہ ہمیشہ اپنے انداز دے نال اختلاف رکھے گا، اپنے انداز دے نال مخالفت کرے گا، اور جڑا عالم ہے او دیاں شرارتاں دا طریقہ، او دے اختلاف دا طریقہ، مخالفت دا طریقہ ہور ہوندا ہے۔ جاہل جڑا ہے حضرات زیوکار اے کیونکہ اے دے کول علم نہیں ہوندا لہٰذا اے طاقت دا استعمال کردا ہے، جاہل طاقت دا استعمال کردا ہے۔ اس واسطے مشرکین مکہ دے کول علم نہیں سی، وہ طاقت دے زور تے نبی پاک نو تکلیفاں پہنچاندے سن، کدی اوجڑی سٹ دینی، کدی نبی پاک علیہ السلام دے رستیاں وچ کنڈے بچھا دینے، کدی جناب روڑے مار دینے معاذ اللہ، کدی کوئی تکلیف پہنچان دی کوشش کر دینے، کدی کوئی ٹویا کر دینے، تو طاقت دے زور دے ہوتے انہاں مخالفت کیتی۔ اور جڑا جاہل ہوندا ہے او دے کول علم نہیں ہوندا، جدوں انہیں کسے دی مخالفت کرنی ہوئے پھر او الزام تراشی کردا ہے، الزام لگاندا ہے اگلے تے۔ تو مکے دے جڑے مشرکین سن چونکہ اے جاہل سن، انہاں نبی کریم علیہ السلام دی مخالفت
مخالفت کیتی تو انہاں الزام لگانے شروع کر دیتے. نبی پاک قرآن پڑھ دینے تو کہندے نے معاذ اللہ اے تے شاعر ہے, اے تے شاعر دا کلام ہے. کدی نبی پاک علیہ السلام نو کاہن کہندے نے, کدی جادوگر کہندے نے. تو معاذ اللہ اس طرح الزام تراشیاں کردے نے. جیڑا اہل علم بندہ ہوندا ہے او ہور انداز دے نال مخالفت کردا ہے. ہن مدینے دے جڑے یہودی سن انہاں مخالفت کنج کیتی کہ انہاں نے کہا کہ اے جڑا مکے دے وچ نبی آیا ہے اے علم والا ہے, لہذا علمی گلاں کردا ہے تو علم دے نال انہاں دا رد کرنا ہے. اور انہاں نے سوچیا کہ چونکہ اے امی نے, امی اس انسان نو کہندے نے جنہیں دنیا وچ جا کے کسے کولوں نہ پڑھیا ہوے, جدا دنیا تے کوئی استاد نہ ہوے. تو ساڈے آقا علیہ السلام نبی امی بن کے آئے, یعنی دنیا تے حضور دا کوئی استاد نہیں. اللہ تعالی نے نبی پاک علیہ السلام نو سب کچھ سکھا کے دنیا تے بھیجے آئے. دنیا تے حضور کسے کولوں نہیں پڑھے. لہذا مدینے تے یہودیاں نے ایک پروگرام بنایا کہ جناب اے دنیا تے کسے کولوں پڑھے نہیں, معاذ اللہ اے امی نے. انہاں دی نظر وچ سی کہ اسی انہاں نو کوئی سوال انج تے کریے کہ جڑے انہاں نو اون ہی نہ تے جدوں اس سوال دا جواب نہیں دے سکن گے تو اسی رولا پا دیواں گے کہ ویکھو اونج نبی ہون دا اعلان کردے نے لیکن اے جڑے مسائل نے انہاں دا جواب بھی نہیں دے سکدے, انہاں مسئلیاں دا انہاں نو پتہ نہیں. ہن یہودیاں نے ایک سازش کیتی. انہاں جڑے عرب دے سردار سن انہاں دے ذریعے نبی پاک علیہ السلام تک ایک سوال پہنچایا. اس سوال اے سی کیونکہ انہاں کتاباں پڑھیاں سن تو یہودیاں دے جڑے عالم نے مدینے دے انہاں آکھیا کہ اپنے نبی کو جا کے جنہیں اعلان کیتا پوچھو اے سوال کرو کہ حضرت یعقوب علیہ السلام دی جڑی اولاد ہے اے مصر وچ کیوں آئی سی, اوتھے آ کے کیویں آباد ہوئی, حضرت یوسف علیہ السلام کون سن. اے سوال جا کے اپنے نبی محمد کو کرو, اگر تے وہ جواب دے دیں تے واقعی سچے نبی نے, تے جے جواب نہ دے سکن تے پھر معاذ اللہ وہ سچے نہیں. حضرات ذوالفقار حالانکہ اس سوال دا نبوت نہ کی تعلق ہے, لہذا پھر بھی انہاں شرارت کیتی, جان بوجھ کے انہوں نے سوال کیتا کہ نبی کریم علیہ السلام دا جواب کی دیندے نے. جدوں انہوں نے سوال کیتا نا کہ یعقوب علیہ السلام دی اولاد کنعان وچوں مصر وچ ملک شام وچوں مصر وچ کیویں آئی تے کیویں آباد ہوئی تے یوسف کون سن, انہاں دا واقعہ سانو سناؤ. انہاں تے چھوٹا جا سوال کیتا. اللہ تعالیٰ نے اپنے محبوب والو جواب دین واسطے پوری سورت یوسف قرآن وچ نازل فرما دی تھی. تو اے پس منظر میں آپ کے سامنے بیان کیتا ہے کہ اللہ تعالیٰ نے سورہ یوسف قرآن دے وچ نازل کیوں فرمائی ہے. حضرات ذوالفقار قرآن مجید دے وچ رب کائنات نے جدوں اے سورۃ یوسف نازل فرمائی تو اللہ تعالیٰ نے ارشاد فرمایا نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک هذا القرآن وان كنت من قبله لمن الغافلین. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اے محبوب علیہ السلام قصے تے اسی تانوں پہلے بھی بڑے سنائے نے لیکن جیڑا قصہ ہون سنان لگے ہیں نا ایک قصے دی کیا بات ہے. اس قصے ورگا قصہ ہے ہی کوئی نہیں. ایسا خوبصورت قصہ اللہ فرماندا اسی قرآن وچ سنا رہے ہیں. لہذا جیڑے لوگ ہر واقعے نو اللہ دے ولیاں دی کرامت بیان کیتی جائے تے بغض اولیاء وچ اونوں کہانی کہہ دیندے نے یا قصہ کہہ دیندے نے, انہاں لوکاں نو غور کرنا چاہیے. قرآن مجید وچ پورے قرآن نو پڑھ کے دیکھ لو, اللہ نے قرآن وچ مسئلے کم بیان کیتے نے قصے زیادہ بیان فرمائے. قصے سارے بولو قصے زیادہ بیان کیتے نے. اللہ فرماندا سونا قصے اسی قرآن وچ کہانیاں ہور بھی تانوں بڑیاں سچیاں سنائیاں نے پچھلیاں, لیکن اے جڑی کہانی تے قصہ ہون سنان لگے ہیں نا یہ سب تو سونا قصہ اللہ نے قرآن وچ بیان کیتا ہے. اور جڑا یوسف علیہ السلام دا واقعہ اللہ نے قرآن وچ بیان کیتا ہے, اللہ اینو سارا تو سونا قصہ کیوں آکھیا. توجہ, اللہ سورہ یوسف شروع کرن تو پہلے فرمایا شروع دے اندر ہی یہ سب تو سونا قصہ ہے. تو علماء فرماندے نے اے دی وجہ کی ہے. فرمایا سب تو پہلی ایک دی وجہ اے وے اس واقعے نو اللہ نے تفصیل دے نال اکٹھا ذکر کیتا ہے.
باقی جننے نبی نے انہاں دا جڑے زندگی دے حالات سیرت نو بیان کیتا ہے کتے ایک جگہ تے بیان کر دیتا پھر کوئی اگلے سپارے وچ جا کے تھوڑا جا ہور بیان کر دیتا اگلے 3-4 سپاریاں بعد تھوڑا جا ہور بیان کر دیتا تو او نبیاں دی زندگی دے حالات مختلف جگہ تے بیان ہوئے لیکن اے جڑا واقعہ یوسف علیہ السلام والا ہے اکو جگہ تے اکٹھا ترتیب دے نال بیان کیتا اس واسطے فرمایا اس سارا تو سونا قصہ ہے دوسری وجہ علماء فرماندے نے کہ اس قصے دے اندر اس سورہ یوسف دے اندر اللہ تعالیٰ نے پوری زندگی نو انسان دے نو بیان کر دیتا ہے اگر کوئی سکھنا چاہے تو سورہ یوسف تو پوری زندگی اپنی سکھ سکتا ہے حضرات ذی وقار اس سورت دے وچ رشتہ دار بے وفائی کیویں کردے نے بھرا بھراواں دے ویری کیویں بن جاندے نے اور جدوں ایک بندے دے دل وچ دوسرے دا حسد پیدا ہو جائے وہ کیویں نقصان پہنچاندا ہے حضرات ذی وقار صبر آزمائش تے کیویں کیتا جاندا ہے پھر بے وجہ جیلاں وچ بندے نو بند کر دیتا جاندا ہے پھر اللہ تعالی دے اوتے توکل کرنا اے بندے نو سکھایا گیا ہے کہ بندہ جدوں اپنے رب تے سچا بھروسہ کرے پکا بھروسہ کرے توکل کرے تو اللہ او دے واسطے راہ کیویں کیویں کڈدا ہے پھر اس واقعے دے اندر خواباں نو بیان کیتا گیا سورہ یوسف دا اصل تعلق خواباں دے نال ہے کہ اے پوری سورت خواباں دے ارد گرد ہے خواب پھر او دی تعبیر کی ہے اور حضرات ذی وقار اس سورہ یوسف دے وچ بندہ جدوں آزمائشاں تکلیفاں پریشانیاں مصیبتاں تے صبر کردا ہے اللہ انعام کیسے عطا فرماندا ہے پھر جدوں بندہ صبر آزمائشاں تو بعد جنہاں نے ظلم کیتے نے انہاں دے اوتے حاکم بن جائے انہاں اوتے بلندی اللہ عطا کرے پھر مسلمان ہون دے ناتے انہاں نو معاف کیویں کریدا ہے یہ ساریاں چیزاں اس ایک سورت وچ اللہ نے بیان کر دتیاں پڑھیے قرآن میں ایک باری پھر ایک باری اونچا بولو سارے سبحان اللہ پھر ایک باری محبت نہ بولو سبحان اللہ حضرات ذی وقار رب کائنات نے ارشاد فرمایا الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك احسن القصص بما اوحينا اليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين حضرات ذی وقار اللہ نے سورہ یوسف کیوں نازل کیتی ہے فرمایا بجائے وے اللہ نے اپنے نبی علیہ السلام نو دلاسے عطا فرمائے اللہ نے فرمایا سونیا تو مکے والے نو آ کے اسلام دی تبلیغ پیا کرنا ہے تیرے اپنے رشتہ دار تیرے مخالف بن گئے نے سونیا تیرے سکے چاچے تیرے دشمن بن گئے سونیا تیرے بڑے بڑے پیار کرن والے آج تیرے مخالف کھڑے ہو گئے نے اے سونیا تینو مصیبتاں بھی پہنچا رہے تینو پریشانیاں بھی پہنچا رہے تینو آزمائشاں بھی پہنچا رہے سونیا اے تیرے دے اجڑیاں پہ سٹ دے رہے اے مکے دے کافر تینو روڑے پہ مار دے رہے سونیا تینو برا بھلا پہ کہندے نے پر تینو پریشان ہون دی لوڑ نہیں اللہ نے سورہ یوسف میرے آقا تے نازل فرمائی تے سورہ یوسف نازل فرما کے دسیا ہے سونیا تیرے تو پہلے بھی میرا ایک نبی آیا ہے جیدہ نام یوسف علیہ السلام ہے او یوسف علیہ السلام دے سکے پر آئے دے دشمن بن گئے او یوسف علیہ السلام دے سکے پر آمانے کھوے چھ سٹے آئے میرے نبی یوسف علیہ السلام نے بڑیاں تکلیفہ برداشت کی تیاں نے میرے نبی یوسف علیہ السلام نو بڑا ستایا گیا ہے میرے نبی یوسف علیہ السلام نو بھی جیلہ دے وچ بند کیتا گیا او دے تے بھی بڑے الزام لائے نے او دے تے بھی بڑیاں آزمائشاں آئیاں نے او نے بھی بڑا ہی صبر کی
کیتا ہے انہیں بھی اپنے رب تے توکل کیتا ہے سونیا پھر میں اپنے نبی یوسف علیہ السلام نو صبر دوتے اجر عطا فرمایا میں نو دنیا تے انعام عطا کیتا میں انو مصر دا بادشاہ بنایا اپنے نبی یوسف نو تخت بھی عطا کیتا میں اپنے نبی یوسف دے سامنے پراما دے سجدے بھی کروائے میرے نبی یوسف دے پیرا بچے آکے بائی ڈگ پائے اے سونیا میرے نبی یوسف علیہ السلام نے اپنے پراما نو معاف کر دیتا سی حضرات زیوکار اللہ نے سورہ یوسف نازل فرمایا سونیا تیرے تے بھی ویلا ہے اے کافر تے نو بڑیاں تکلیفاں پہ دے نے لیکن پریشان آئے تیرے تے بھی ایک ویلا ہے والا ہے اے سونیا میں تینو بھی نام عطا کرنا ہے تینو بھی مکہ دی بادشاہی عطا کر دینی ہے حضرات زیوکار سے واسطے میرے آقا علیہ السلام نے 13 سال مکے والا دے ظلم برداشت کیتے نے لیکن جدو مدینے وچ آکے میرے آقا علیہ السلام نے مکے نو فتح کر لیا سارے مکے والے سامنے آگئے میرے آقا علیہ السلام دی تلوار انہاں دی گردنہ دے ہوتے وے انہاں کافران دیاں گردنہ تلوار دے تھلے میں میرے آقا مسکرائے فرمایا کافرو اے تساں میرے تے بڑے ظلم کیتے نے لیکن رب کائنات نے سورہ یوسف نازل فرما کے میں نو سکھا دیتا سی کہ جب یوسف علیہ السلام مصر دے بادشاہ بنے تے یوسف علیہ السلام نے اپنے پراما نو آکھیا لا تسریب علیکم اليوم اوے آج تو آنے کوئی پکڑ نہیں جاؤ تو انو معاف کر دیتا ہے فرمایا محمد بھی اسے سنت عمل کرنا ہے فرمایا آج طاقت میرے کولے میری تلوار دے سائے دے تھلے ہو لیکن آج میں بدلہ نہیں لانا فرمایا اللہ تفریب علیکم اليوم فرمایا مکہ دے کافرو جاؤ آج محمد نے بھی تو انو سارے انو معاف کر دیتا اللہ یا رسول اللہ یا اللہ زندہ باد توجہ ہے بے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا سونیا سورت یوسف اس واسطے نازل کیتی ہے تاکہ تینوں پتہ لگے یوسف تے بھی ازمائشاں آئیاں پھر مصر دا بادشاہ بنایا تیرے تے بھی ازمائشاں نے لیکن تینوں مکے دا بادشاہ بنا دے اور سارے کافر تھلے تلوار دے آقا نے فرمایا جنہیں یوسف علیہ السلام نے اپنے سارے ظلم کرن والے نو معاف کر دیتا سی نا فرمایا جاؤ آج محمد نے بھی تو انو معاف کر دیتا ہے طاقت ہون دے باوجود معاف کر دیتا ہے حضرات زیوکار اس واسطے رب کائنات نے اے سورت یوسف نازل فرمائی کہ میرے آقا علیہ السلام نے لوگ پتھر بھی مار دینے کہ میرے آقا علیہ السلام انہوں نے جواب کی دے دے حضرات زیوکار عاشق نے ترجمانی کی تھی تے بول کے کہندہ ہے پتھر مارا والیا یارا جے قدم والیا میں قسم خدا دی قسم خدا دی تو زخ کدے نہ جاوے قسم خدا دی تو دوزخ کدے نہ تو اللہ نے ارشاد فرمایا سونیا
سورہ یوسف سب تو سونا قصہ جڑا اللہ نے تینوں بیان کیتا ہے۔ حضرات زوکار میرے آقا علیہ السلام دے غلاموں آؤ، حضرت یوسف علیہ السلام ہے کون؟ یوسف علیہ السلام کون؟ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام، تقریباً 70,000 نبیان دے دادا، جد الانبیاء۔ حضرت ابراہیم علیہ السلام نو آخری عمر دے وچ جا کے 100 سال دے قریب 90 پلس عمر ہو گئی، اولاد ہی کوئی نہیں۔ اللہ دی بارگاہ چ دعا کیتی، یا اللہ جے تو اولاد پیدا کرنا چاہے تے بغیر ماں باپ دے بھی پیدا کر دینا، جی میں آدم نو تے حوا نو پیدا کیتا تے یا اللہ تو تے قادر مطلق کے منو اولاد عطا فرما، ربی حب لی من الصالحین، نیک پتر دے۔ تو قرآن پڑھو، اولاد جدے کول نہیں وہ دعا کرے نا کوئی بھی کہ منو اولاد ملے، تو قرآن نے طریقہ دسیا۔ قرآن فرماندا ہے صرف اے نہ آکھیا کرو منو اولاد دے، ابراہیم دی دعا دس دیے منو نیک اولاد عطا فرما، کیونکہ جڑی بد اولاد ہے یہ پھر ماں باپ دعا کر دینے کہ ادھے نال تے نہ ہی ہوندی، جڑے ماں باپ کو ساری زندگی ذلیل کرن پریشان کرن، پھر ماں باپ کہندے نے ادھے نال تے بے اولادہ بندہ چنگا ہے۔ لہٰذا دعا کرو تو فرمایا انج کرو کہ یا اللہ منو فرما بردار پتر عطا فرما، صالح پتر عطا فرما۔ اللہ نے 2 پتر دیتے، ایک حضرت اسماعیل علیہ السلام اور دوسرا پتر ابراہیم علیہ السلام دا حضرت اسحاق علیہ السلام۔ 2 پتر ابراہیم دے ہوئے، 2 بیویاں سن، مہاجرہ بچوں حضرت اسماعیل ہوئے اور حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہ دے بچوں حضرت اسحاق علیہ السلام۔ اگوں اللہ نے حضرت اسحاق علیہ السلام نو پتر دیتا جدا نام سی حضرت یعقوب علیہ السلام، یعنی ابراہیم علیہ السلام دا پوترا حضرت یعقوب بھی نبی ہوئے، اللہ نے انہوں نے بھی نبی بنایا۔ اگوں حضرت یعقوب علیہ السلام نو اللہ نے پتر 12 دیتے، جنہ وچوں 2 بیویاں سن حضرت یعقوب علیہ السلام دیاں، ایک بیوی وچوں اللہ 10 پتر دیتے تے ایک بیوی دے وچوں اللہ تعالیٰ نے 2 پتر دیتے۔ ایک پتر دا نام سی حضرت یوسف تے دوسرے پتر دا نام سی حضرت بنیامین۔ یہ 2 پتر ایک بیوی وچوں تے 10 پتر حضرت یعقوب دے ایک بیوی وچوں، اور حضرت یوسف علیہ السلام دی ایک بہن بھی سی 2 پراواں دے نال جدا نام حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ۔ ہن جڑی یوسف علیہ السلام دی امی سی والدہ سن، یہ بچپن وچ فوت ہو گئی، تو حضرت جڑے یوسف علیہ السلام تے حضرت بنیامین تے آپ دی بہن حضرت زینب، یہ تینوں بچپن وچ ہی ماں دا سایہ سر تو اٹھ گیا، تے باقی جڑے 10 پتر سن انہاں دی ماں زندہ سی، حضرت زوکار اور سکی خالہ سی حضرت یوسف علیہ السلام دی، کیونکہ اس شریعت دے اندر سگیاں بہناں دا نکاح بھی جائز سی۔ اس شریعت وچ ایک وقت دے اندر 2 بہناں رکھنا جائز سی، لیکن امت محمدیہ دے وچ اس تو بعد جنیاں کچھ شریعتاں آئیاں، اللہ تعالیٰ نے فرمایا کہ ہن بندہ جڑا ایک وقت وچ 2 بہناں نو نکاح وچ اکٹھیاں نہیں کر سکدا، ایک قرآن نے حرام فرمایا ہے، ان تجمعوا بین الاختین۔ اللہ فرماندا 2 بہناں ایک وقت وچ ایک بندے دے نکاح وچ اکٹھیاں نہیں ہو سکدی، او تو جائز سی۔ سکی بہن جیڑی ہے یوسف علیہ السلام دی امی دی او خالہ سی اور یعقوب علیہ السلام دی بیوی بھی سی، ستیلی ماں بھی سی، انہاں دے 10 پتر سن، لیکن یوسف علیہ السلام دی امی فوت ہو گئی۔ حضرات زوکار ادھر یوسف علیہ السلام وال اللہ نے اولاد عطا کی تھی، دوسرا پتر سی ابراہیم علیہ السلام دا اسماعیل علیہ السلام دے وچوں کوئی نبی بعد وچ نہیں آیا۔ اسماعیل آپ نبی ہوئے لیکن بعد وچ کوئی نبی نہیں آیا، ایک کوئی نبی آیا ہے مدینے والا، باقی اسماعیل علیہ السلام دی پوری نسل ٹوری، لیکن اسماعیل تو بعد پتر پیدا ہوئے نبی نہیں ہویا، ایک ہی نبی آیا جڑا مدینے والا آخری نبی بن کے آیا ہے۔ اس واسطے ساڈے آقا علیہ السلام بنی اسماعیل دے وچوں نے، حضرت اسماعیل علیہ السلام دی اولاد وچوں نے، بنی اسرائیل حضرت یعقوب علیہ السلام دی اولاد ہے، حضرت عیسیٰ علیہ السلام تک جننے نبی آئے وہ سارے بنی اسرائیل سن۔ وہ اسحاق دا پتر یعقوب
یعقوب دا پتر یوسف، اس طرح وہ لڑی چلدی رہی تے او سارے نبی اوندے رہے تقریباً 70,000 دے قریب، لیکن اسماعیل علیہ السلام دی نسل وچوں ایک کوئی پتر آیا جڑا آخری نبی بن کے آیا، حضرات ذوالفقار۔ ہن حضرت یوسف علیہ السلام جدوں جوان ہو رہے 12 کو سال دی عمر ہوئی نا، تو اللہ تعالی نے حضرت یوسف علیہ السلام نو ایک خواب دکھایا۔ ہون میں واقعہ شروع کرن لگا ماں کہ اے سورہ یوسف دے وچ اللہ نے حضرت یوسف علیہ السلام دا واقعہ کی میں ذکر کیتا ہے، اور اے واقعہ خواب تو شروع ہویا، قرآن نے شروع خواب تو کیتا ہے۔ حضرت یوسف علیہ السلام اپنے باپ دے کول آئے، 12 سال دے تقریباً عمر ہے۔ حضرات ذوالفقار اللہ نے ارشاد فرمایا، اذ قال لأبیہ، اذ قال یوسف لأبیہ یا عبد انی رأیت 11 کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ حضرات ذوالفقار رب کائنات کا قرآن فرماندا ہے، حضرت یوسف علیہ السلام اپنے باپ یعقوب کو لے آ گئے، آ کے عرض کردے نے، بابا میں رات ستا تے میں خواب ویکھیا ہے، خواب وچ میں کی ویکھنا وا، چند سورج تے 11 ستارے مینوں سجدہ پہ کردے نے، ایک سورج ایک چند 11 ستارے نے یوسف علیہ السلام نوں سجدہ پہ کردے نے۔ حضرت یوسف علیہ السلام نے عرض کی تھی، بابا میں بڑا پریشان ہوں، آج عجیب و غریب خواب ویکھیا ہے۔ حضرت یعقوب علیہ السلام اللہ دے نبی نے، اللہ دا نبی نگاہ نبوت نال سب کچھ ویکھ رہندا ہے۔ حضرات ذوالفقار یعقوب علیہ السلام نے پتہ لگ گیا اے خواب کیوں آیا ہے۔ اللہ نے قرآن وچ چند سورج تے ستارے جھکدے ہوئے دکھائے نے تے دنیا والیاں نوں اے بھی دسیا ہے، اوے سورج دی پوجا کرن والے ہو، اوے چند دی پوجا کرن والے ہو، اوے اج ستاریاں نوں اپنا خدا منن والے ہو، اوے قرآن پڑھ کے دیکھ لو، یوسف میرا نبی ہے، یوسف میرا بندہ ہے، تسی سورج چند تے ستاریاں نوں خدا بنائی بیٹھے ہو، اے سورج چند ستارے خدا نہیں، اے بھی اللہ دی مخلوق نے، اور تسی اج انہاں نوں خدا بنا کے انہاں دی پوجا پہ کر دے ہو۔ رب کائنات محبوب بندے نے، یوسف ورگے نے، جنہاں دے اگے سورج چند ستارے بھی سجدے پہ کر دے۔ اللہ نے دسیا کہ تسی آج سورج چند ستارے دی عبادت کر دیو خدا بنا کے، اے سورج چند ستارے تیو نے اے سجدے کر دے نے میرے محبوبان، تو تسی انہاں نوں پہ سجدے کر دیو۔ کیسے بے وقوف لوگ ہو جڑے انہاں نوں خدا بنا کے بہ گئے ہو۔ اے سورج تے میرے محبوباں دے در تے جھکن والا ہے۔ اللہ نے انہاں لوگاں دا بھی رد فرما دیتا جڑے سورج نوں خدا بنائی بیٹھے نے، بھئی اے تے میرے محبوباں کے آپ جھک دے نے۔ تو حضرات ذوالفقار حضرت یوسف علیہ السلام نے جو خواب سنایا نا، حضرت یعقوب نو پتہ لگ گیا ازمائش ہون والی ہے بڑی وڈی، اور یاد رکھنا ایک خواب ہے۔ اس واسطے میرے آقا علیہ السلام دی حدیث یہ سنن ابو داؤد دے اندر بلکہ صحیح ستہ دے وچ خواب دے حوالے نہ پورے باب قائم نے، پورے باب۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ سچا خواب نبوت دا 40واں حصہ ہے، نبوت دا 40واں حصہ خواب نو سچے نو میرے آقا علیہ السلام نے بیان کیتا ہے۔ اس واسطے خواب رحمانی بھی ہوندے نے، شیطانی بھی ہوندے نے، اور ڈراؤنے خواب شیطان دی طرف تو ہوندے نے، اور جڑے سونے خواب ہوندے نے یہ سچے رحمان دی طرف تو بھی ہوندے نے۔ لہذا اے بندہ کہ خواب دی حقیقت ہے ہی کوئی نہیں، یہ غلط گل ہے۔ اے قرآن سورہ یوسف شروع ہی اللہ نے خواب تو بیان کیتی کہ یوسف نو خواب آیا۔ اگلی گل اس آیت تو بھی پتہ چلی یوسف علیہ السلام نے اپنا خواب ہر
ہر بندے نو نہیں سنایا کوئی اٹھ کے پراواں نو سنا دین یا کسی اور نو سنا دین یوسف علیہ السلام نو پتا سی کہ میرے باپ علم والے بھی نے تے اللہ دے نبی بھی نے تے اپنے باپ نو آ کے خواب سنایا لہذا پتا چلیا اگر کوئی بندہ اچھا یا برا خواب ویکھے تے اس خواب نو ہر بندے دے سامنے بیان نہیں کرنا چاہیے بلکہ بیان کرو کسی عالم دین یا جڑا ماہر تعبیر ہے جڑا اللہ والا ہے جانن والا ہے علم والا ہے او دے سامنے جا کے اپنا خواب بیان کرو تو حضرات ذوالوقار میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جدوں کوئی برا خواب ویکھے بعض اوقات بندہ ڈر جاندے نے آندے نے سانو ڈراونا خواب آیا ہے برا خواب آیا ہے تو سورہ یوسف دے نال نال اسی سکھیے کہ سانو سکھا کی رہی ہے یہ بھی نال اسی سبق بھی سیکھنا اس دے وچوں نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں کوئی برا خواب ویکھے تے پڑھے اعوذ باللہ من ہذہ الرؤیا من شر ہذہ الرؤیا نبی پاک نے فرمایا کہ بندہ دعا کرے میں اللہ تعالیٰ دی اس خواب دے شر تو پناہ مانگنا برا خواب مینوں آیا ہے مینوں نقصان نہ ہوئے میں اللہ دی پناہ وچ آਉਣਾ وا یہ بندہ دعا کرے عربی وچ ہو سکے تے دعا نو یاد کرو اعوذ باللہ من شر ہذہ الرؤیا اس برے خواب دے شر تو میں اللہ دی پناہ مانگنا وا تو آقا نے فرمایا برا خواب آوے تو اللہ دی پناہ مانگیا کرو صدقہ و خیرات کریا کرو انشاءاللہ صدقہ و خیرات دے صدقے دعاواں دے صدقے اللہ برے خواب نو ٹال دے گا حضرات ذوالوقار اسی طرح نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں بزرگ علماء فرماندے نے بعض لوگ پوچھتے ہیں خواب سچا کیڑا ہے کئی خواب ہوندے نے رات نو کئی دینے بھی ہوندے نے کئی سحری ویلے ہوندے نے تو علماء نے فرمایا کہ ایک اندازہ ہے کہ جڑا سحری دا ویلا ہے نا یہ بڑا با برکت ہوندا ہے اللہ والے جاگ دے نے پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ ہے کوئی رحمت منگن والا کھلا ہے دروازہ او بڑا وقت مبارک ہے نبی پاک دی ولادت بھی ہوئی تو فرمایا جڑا فجر دے قریب قریب ویلا ہے نا اس ویلے دے جڑے خواب ہوندے نے او تقریباً سچے ہی ہوندے ایک اندازہ انہوں نے بیان فرمایا ہے تو حضرات ذوالوقار اس واسطے خواب دی اہمیت ساری شریعت وچ بہت زیادہ سچا خواب نبوت دا 40واں حصہ ہے میرے آقا علیہ السلام دے غلاموں حضرت یعقوب علیہ السلام نے جب پتر دا خواب سنیا نا تے اللہ دا قرآن فرماندا ہے اگو یعقوب نے پتر نو نصیحت کی تھی یعقوب علیہ السلام نے نصیحت کی تھی حضرات ذوالوقار حضرت یعقوب علیہ السلام فرماندے نے لا تقصص رؤياك على إخواتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين حضرات ذوالوقار حضرت یعقوب علیہ السلام نے فرمایا میرے بیٹے یہ خواب منو دسیائی میرے تو علاوہ کسے دے کے بیان نہیں کرنا یہ خواب اپنے پراواں دے سامنے بھی بیان نہیں کرنا حضرات ذوالوقار یعقوب علیہ السلام فرماتے ہیں فَيَكِيدُوا لَكَ كَيْدًا اگر تو اپنے پراواں دے سامنے خواب بیان کر دیتا او تیرے دشمن بن جان گے او تیرے بارے سازشاں کرنیاں شروع کر دیں گے حضرات ذوالوقار آج لوگ کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا علم کوئی نہیں حضرات ذوالوقار نے کیا پتہ نہیں کیڑی دیوار ہے اساں تے قرآن پڑھ کے سمجھے اللہ دے نبی یعقوب علیہ السلام نے پتر نے خواب بیان کیتا ہے اللہ دے نبی نے غیب دی خبر دے دیتی فرمایا پتر یوسف پراواں دے سامنے بیان نہ کری اگر تو اے خواب پراواں دے سامنے بیان کیتا او تیرے حسد دے وچ آ کے او تیری جان دے دشمن بن جان گے میں کہ تو دیوار دی گل کرنا اللہ دے نبی یعقوب علیہ السلام 40 سال بعد دی خبر پہ دے اللہ دے نبی 40 سال بعد دی خبر دے رہے اور یاد رکھنا
حضرت یعقوب علیہ السلام نے فرمایا تیری جان دے دشمن بنن گے، حسد کر لین گے۔ پتہ چلیا حسد پراواں وچ بھی پیدا، بولو پراواں وچ بھی پیدا ہو سکدا ہے۔ اور ایک قرآن نے دسیا اے پرائی سن نہ ایک ہی باپ سی، ماما مختلف سن لیکن باپ ایک ہی سی۔ ہن جدوں یعقوب علیہ السلام نے پتر دے نال گل کیتی نا، ہن یوسف علیہ السلام نے تو نہیں دسیا جا کے، لیکن جڑی ستیلی ماں سی نا یعقوب علیہ السلام دی دوسری بیوی سی اور یوسف دی سکی خالہ بھی سی، وہ دیوار دے پیچھے کان لا کے سوندی پئی سی۔ انہیں گل سن لئی کہ اے خواب یوسف نو آیا تے باپ آندا تو نہ دسی، لیکن انہیں جدوں سنیا نا تے اپنے پتراں نو کٹھیاں کر لیا۔ حضرت یوسف علیہ السلام دے نال حضرت یعقوب نو پیار ہی وکھرا سی، سب تو زیادہ پیار سی، اور اے انسان دے اختیار وچ نہیں۔ قرآن پڑھ کے پتہ لگدا ہے کہ اپنی ساری اولاد وچوں کوئی ایک پتر ایسا ہوے جدے نال سب تو زیادہ پیار ہوئے، جدی فکر سب تو زیادہ ہوئے۔ یہ ہو سکتا ہے کیونکہ انسان دے اختیار وچ محبت فطری ہوندی ہے، کسے نال بھی زیادہ ہو سکتی ہے۔ تو حضرت یعقوب علیہ السلام نو سارے پتراں وچوں سب تو زیادہ پیار حضرت یوسف علیہ السلام دے نال سی۔ آپ ہر ویلے اپنے کول رکھدے نے یوسف نو۔ دوسری وجہ اے یوسف علیہ السلام سونے بھی بڑے سن تے حسن تے انشاءاللہ اگلے جمعے اسی تسلسل دے نال لے کے بندے بعد وچ بھی دوست آئے نے انشاءاللہ آج اسی یہ سورۃ یوسف شروع کیتی ہے۔ ہن جتنے جمعے چلے گی تسلسل دے نال اسی جتھے چھٹیا اوتھوں ہی اگلا شروع کراں، پوری تفصیل دے نال وضاحت دے نال سانو سکھن نو کی ملدا ہے۔ اللہ نے یوسف علیہ السلام دا واقعہ بیان کنج کیتا ہے، یہ اسی تسلسل دے نال ہر جمعے لے کے چلنا ہے۔ حضرات ذوالوقار یوسف علیہ السلام نال سب تو زیادہ پیار ہے۔ دوسری وجہ ایسی کہ حسین بڑے سن، سونے بڑے سن۔ تیسری وجہ ایسی کہ 12 پتر سن یعقوب علیہ السلام دے، لیکن آپ نبی سن، آپ نے پتہ سی میرے بعد میرا جگہ جنہیں لانی ہے نا نبی بننا ہے، وہ یوسف ہے۔ سارے پتر نبی نہیں ہے حضرات ذوالوقار، کیونکہ نبی معصوم عن الخطا نے، نبی گناہ کر سکدا نہیں۔ لیکن جڑے دوسرے پتر نے انہاں حسد بھی کیتا، انہاں دے دل وچ چیزاں آئیاں، بھرا نو سٹیا بھی، جھوٹ بھی بولیا آ کے باپ دے نال کہ بھیڑیا کھا گیا، تو انہاں نے بہت ساری چیزاں کیتیاں جیڑیاں اس چیز اتے دلیل نے کہ دوسرے بھرا نبی نہیں سن، نبی صرف حضرت یوسف علیہ السلام نے۔ اور پکی گل ہے کہ صرف یوسف علیہ السلام اللہ دے نبی سن۔ حضرات ذوالوقار ہن حضرت یوسف علیہ السلام جدوں اپنے باپ دے کول آئے نا تے ادھر ماں نے جا کے بھراواں نو آکھیا کہ تہاڈا جڑا باپ ہے نا او اس طرح جڑا ہے اپنے پتر نال پیار کردا ہے تے پتر نو آ خواب آئی ہے تے لگدا اے وے کہ اگے جا کے یوسف نو کوئی بڑا اونچا مقام ملنا ہے۔ ہن ایک بندہ بلندی دی طرف جاوے تو دوسرے نو اور نعمت نہ ملے تے اج ساڈے معاشرے دے اندر بھی اے عادت ہے، پرا تو سڑنا شروع کر دیندا ہے، او چالاں چلنیاں شروع کر دیندے نے۔ یاد رکھنا حسد سب تو پہلا گناہ ہے جڑا کائنات وچ ہویا، سب تو پہلا گناہ۔ حضرت آدم علیہ السلام آپ نو اللہ نے پیدا کیتا، آکھیا فرشتوں سجدہ کرو تے شیطان مکر گیا، کہنے لگا میں نہیں کرنا۔ کیوں نہیں سی کیتا؟ کہنے لگا میں بہتر ہاں، اے مٹی تو بنیا ہے، میں تے اگ تو پیدا کیتا گیا ہاں۔ سڑیا حسد کیتا حضرت آدم علیہ السلام تو، مردود ہو گیا۔ حضرت آدم علیہ السلام دے 2 پتر قابیل تے حابیل دا واقعہ بھی قرآن نے چلا ذکر کیتا ہے۔ انہاں نو آکھیا گیا کہ تسی صدقہ کرو، جدا صدقہ قبول ہویا او زیادہ مقبول ہوے گا۔ اودوں صدقہ قبول انج ہوندا سی اسمان تو اگ ہوندی سی، او پھڑ کے کھا جاندی سی، ساڑ دیندی سی، تے جدا صدقہ تھلے پیا سی بجلی نہیں سی اوندی، نہیں سی ساڑ دی، اودا قبول نہیں ہویا۔ اے تے حضور دا صدقہ اے، اللہ فرماتا تو ہتھاں وچوں کڈ قبول ہی قبول ہے۔ اے ساڈے واسطے انعام ہے مدینے والے دا صدقہ، فرمایا تو 1 روپیہ بھی دے دے، اے صدقہ قبول ہی قبول ہے۔ ایک دے بدلے تینوں اللہ 10 دے دینے نے، ورنہ اودوں صدقہ قبول انج ہوندا سی کہ اسماناں تو اگ ہوندی سی، بجلی ہوندی سی، کھاندی سی۔ ہن قابیل تے حابیل نے اپنے اپنے جانور رکھے، ہن حضرت حابیل دے جانور نو بجلی نے آ کے کھا لیا، قابیل دے نو نہیں کھادا، او دے دل وچ حسد پیدا ہویا، انہیں سڑنا شروع کر دیتا تے بھرا نو قتل بھی کر دیتا۔ پہلا قتل قابیل نے سکے بھرا نے سکے بھرا دا کیتا سی۔ تو حضرات ذوالوقار وہ بھی حسد دی وجہ تو اے جڑا سڑنا ہے نا کہ اے نعمت اے دے کول کیوں ہے،
میرے کول کیوں نہیں؟ حضرات ذوالفقار انہوں حسد کہندے نے، اور نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا حسد بندے دیاں نیکیاں نو انج کھاندا ہے جویں اگ سکیاں لکڑیاں نو کھا جاندی، اندروں اندر حسد نیکیاں ضائع کر دیندا ہے، ساڑ دیندا ہے۔ لہذا اگر کسی وچ بیماری ہے، حسد اس چیز نو یاد رکھو، ایک ہوندا حسد، ایک ہوندا رشک۔ حسد اے فلاں کول کوٹھی ہے، انہیں کوٹھی بنا لی ہے، میرے نال ہی ساری زندگی نے کڈی ہے، ہن اے بڑا امیر ہے تے میں غریب ہاں، تے ایدا بھی سارا کچھ ضائع ہو جائے، یہ تمنا انہوں کہندے نے حسد، یہ حرام ہے اور نیکیاں ضائع کر دیندی ہے۔ یہ بندہ حسد والا اپنے آپ نو ساڑدا ہے، جدے تو کیتا جا رہا ہے اللہ نو ہور بلندیاں عطا کر رہا ہے، انہوں کی فرق پینا ہے۔ اور دوسری چیز ہے رشک، تھوڑا جنا فرق ہے۔ حسد اے اگلے کو جڑی نعمت ضائع ہو جائے تو میرے کو آ جائے، اے دے کولو ضائع ہو جائے میرے کو آ جائے، اے حسد ہے۔ رشک اے انہوں کوٹھی بنی ہے اللہ نے عطا کیتا ہے، یا اللہ اے دی بھی قائم روے، انہوں ہور دے تے اپنے محبوب دا صدقہ منو بھی انج دی عطا فرما، اے دی بھی قائم روے تے منو بھی عطا فرما، اے دے کول بڑا علم ہے انہوں ہور دے تے منو بھی عطا فرما۔ انہوں کہندے نے رشک کرنا، تو رشک کرنا چاہیے ہے، نیکیاں والے کماں وچ بھی کرنا چاہیے ہے کہ یار اے فلاں چیز بندے کو ہے یا اللہ اے دی قائم سلامت رکھ تے منو بھی عطا فرما، اے جائز ہے۔ لیکن اگلے دی ضائع ہو جائے تے منو مل جائے، اے حسد ہے۔ دنیا وچ بھی اللہ اس بندے نو ذلیل کر دیندا ہے، آخرت وچ بھی یہ بندہ ذلیل ہو جاندا ہے۔ تو حضرات ذوالفقار حضرت یعقوب علیہ السلام دے پتر انہاں نو حسد ہویا اپنے سکے بھرا یوسف تو، ہن انہاں نے چال چلی، کہن لگے ہن کی کرنا ہے؟ ایک بھرا وچوں کہن لگا یوسف نو انج کریے سائیڈ تے کسی طریقے نال لے جائیے تے انہوں مار دئیے، قتل کر دئیے۔ دوسرا وچ بولیا کہنے لگا نہیں مارنا نہیں، یوسف نو کسی جنگل بیابان میں سٹ ہونے جتھے واپس ہی نہ آ سکے۔ تیسرا یہودا پراسی جدے بارے علماء فرماندے نے اللہ نے کچھ رحم پایا، یہ بول کے کہنے لگا نہ مارنا ہے تے نہ کتے دور سٹ کے ہونا جنگل دے وچ کوئی درندہ ہی نہ کھا جائے۔ فرمایا جے یوسف دے نال کچھ ماڑا کرنا جے تے پھر اے کرو پہ انہوں کسے ڈونگے کھو دے وچ جڑا اندھیرے وچ ہوئے، نیرہ ہی نیرہ دے وچ ہوئے، او دے وچ سٹ دے وہ، پانی بھی او دے وچ تھوڑا ہوئے گا۔ تو فرمایا چلو ادھی جان تے بچ جائے گی تے واپس بھی نہیں آ سکے گا، یعنی دجیاں دی نسبت او دے دل وچ کچھ رحم آیا۔ حضرات ذوالفقار او دا مشورہ سارے نے پسند کیتا، کہنے لگیا تو بالکل ٹھیک پہ آنا ہے اور تیری گل بالکل ٹھیک ہے۔ حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام دے غلاموں، حضرت یوسف علیہ السلام دی ماں نہیں سی، لیکن دیکھو ادھر ستیلی ماں ہے اور پراد بارے بغض کی میں پیدا کیتا جا رہا ہے۔ ایک قرآن سانو سکھاندا ہے کہ ایسے لوگاں نو اللہ تعالیٰ نے مذمت دے طور تے بیان کیتا ہے جڑے اپنی اولاد دے دل دے وچ اپنے رشتہ داراں دا یا کسی اپنے عزیز دا بغض پیدا کر دے نے۔ والدین نو بھی حق نہیں، نہ چاچیاں تایاں نو تے مامیاں نو حق ہے کہ وہ اپنے بھتیجے تے پانجیاں دے بارے شکوک و شبہات ذہن وچ پان تے دشمن بنا دین، بلکہ قرآن فرماندا ہے آپس وچ پیار سکھاؤ۔ اور دوجا بھی پتہ چلیا جدوں ماواں سر تے نانا ہون تے پھر بڑیاں چالاں چلیاں جاندیاں، او پھر اولاد نو پتہ لگدا کہ میں جوان کینج ہونا ہے جدوں ماں نہ رکھوالی کرن والی ہوے۔ اس واسطے میاں صاحب فرماندے نے باپ مرے تے سر ننگا ہووے، تے ویر مرنا کنڈ خالی، ماما باز محمد بخشا کون کرے رکھوالی، ماما باز محمد بخشا کون کرے رکھوالی، بے شک مگروں اے لذت دے دی اے بات دناوا والی،
شیر نہیں لبدی دنیا اندر یارو لفت ماما والی ماما والے ماما دیکھو سفر یاد لے جاتے پر مویا ماوا والے رو رو آپ چپ کر جاندے آج بھی تسی جدو عید دی نماز پڑھن واسطے جاندے ہو حضرات زیواکار جنہ دے ماں باپ زندہ ہوندے نے او عید دی نماز پڑھ کے آ کے ماں باپ دا چہرہ ویکھ لیندے نے لیکن جنہ دے باپ چلے گئے جنہ دی ماواں کوئی نہیں عید دی نماز پڑھن تو بعد ماں باپ دی قبر تے آ کے روندے نے حضرات زیواکار انہاں دی عید بھی رو کے گزر جاندی ہے مویا ماما والے رو رو آپ چپ کر جاتے میرے آقا علیہ السلام دے غلاموں ماں دا سایہ چلیا جائے نا پھر بندے نو پتہ لگدا ہے اپنا کون ہے تے بیگانہ کون ہے پھر رشتہ داران دی بھی سمجھ ہوندی ہے میرا نا مخلص کون ہے تے منافق کون ہے لہٰذا ماں باپ بہت بڑی نعمت یوسف علیہ السلام دی ماں کوئی نہیں دوسری ماں نے ابھاریا حضرات زیواکار دشمن بنایا ان حضرت یوسف علیہ السلام دے پرانا آئے حضرت یعقوب دے کول ہن انشاءاللہ ایتھوں گل اسی اگے شروع کران گے اگلے جمعے تے ایتھوں شروع کران گے کہ یعقوب علیہ السلام نے کی آکھیا تے کیویں پرا یوسف نو نال لے کے گئے لیکن ایتھے میں ایک گل دسنا چاہنا آخری گل حضرات زیواکار اے یوسف علیہ السلام دا واقعہ جدو پڑھیا نا تے پرا دا پرا تو مان اٹھ گیا کہ پرا تے دشمن نے سکے پراواں نے کھوہ وچ پرا نو سٹ دیتا حضرات زیواکار جدو سورہ یوسف نو پڑھیے تے بندے نو انج لگدا جویں پرا پراواں دے دشمن ہوندے نے حضرات زیواکار پرا پراواں نو مار دیندے نے اے سورہ یوسف نو پڑھ کے پائیاں دا پائیاں تو اعتماد اٹھ جاندا ہے لیکن جدو کربلا دا میدان آیا میرے آقا علیہ السلام دے نواسے علی دے پتر کربلا دے میدان وچ آ گئے حضرات زیواکار امام حسین کربلا دے اندر نے دوجے پاسے غازی عباس اندر نے دونوں دا باپ مولا علی ہے لیکن حضرت عباس دی ماں ام البنین حضرت امام حسین دی ماں دا نام سیدہ فاطمہ ہے دونوں دا باپ کوئی ہے لیکن ماں ہور ہے ادھر یوسف علیہ السلام دا تے پراواں دا باپ کوئی ہے لیکن ماں ہور ہے حضرات زیواکار ادھر یوسف علیہ السلام دا واقعہ پڑھیے تے پتہ لگدا ہے پرا تے پراواں نو مار دے لیکن جدو کربلا دا میدان آیا غازی عباس نے اپنے پرا حسین دے تو اپنے بازو قلم کروا دیتے اپنی جان قربان کر کے دس دیتا او دنیا والے او پراواں نو ویری نہ سمجھا جے پرا پراواں دے ویری ہوندے نے او کربلا دے میدان ویکھ لو پرا پراواں دو جان بھی قربان کر دیندے پھر دسیا نا فرمایا پرا پراواں تو جان بھی قربان کر دیندے ایسے تو میاں صاحب نے پھر دوویں نقشے بیان کیتے شیر ویر ویران دے ویری ہوندے کیوں آکھیا اس سمجھ قرآن پڑھ کے ہوندی ہے کہ یوسف علیہ السلام دے ویر سن تے ویری بن گئے ایسے تو میاں صاحب نے آکھیا تے پرا پراواں دیاں باواں غازی عباس بازو قلم کروا لے فرمایا جنی دیر تک میں ماں حسین دا کوئی وال بھی ڈنگا نہیں کر سکتا ویر ویران دے ویری ہو دے تے ویر ویران دیاں باواں پاپ نصر دا تاج
अज मुहम्मद ते मावा टंडियां छावा اس واسطے پراواں نال پیار کرو پراواں نال حسد نہیں کرنا اللہ دا قرآن اے اعلان فرما رہا ہے کہ پراواں دے سجن ہونے چاہیے ویری نہیں ہونے چاہیے پرا ایک ترقی اچھے دوجے نو خوش ہونا چاہیے یا اللہ میرے پرا نو ہور کامیاب فرما ٹھیک ہے جی انشاءاللہ اگلا جمعۃ المبارک اسی اتھوں شروع کریں گے جتوں چھوڑیا وقت دے نال احباب تشریف لے آ جی اللہ پاک سے عمل کرن دی توفیق عطا فرمائے